نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کلے ایمان نعرہ حیدری روح اللہ نعرہ حیدری ایک دفعہ حد بلند کرو نعرہ مختصر ہو گیا وقت سلطان الزاکرین بابا بھٹی فقیر ہکو گل کر دے رانے ان دشمنے نہیں جتھے بھی انہاں نوں نظر آویا علی دے دشمن دیا کہ جان پا کے ہکو گل کر دے رانے ان تو علی دے دشمنے میں بھی تے تو دے پتر دا کہنا بھٹی فقیر دی گل سن لے نہ پھل دلیا دنیا دے نرد دنیا دے علی دا سان ملن مشکل علی نال اپنے بھرا نہیں رل دے کسے کمی دا رلن مشکل زندہ باد سلطان اللہ کریم گل کر دینا دین بابا بھٹی فقیر ایک ہور سلطان اللہ کریم اے آدرانے ہیں میں علی دے منن نال نال گل کر دلانا میرے بھٹی بھرا علی دے دشمن نال گل کیتی ہے میں علی دے منن نال نال گل کرنا بابا سردار علی خوف مرحوم ہر منبر تے کھڑے ہو کے ہر محفل وچ کھڑے ہو کے ایک گل کر دلانے تے بیٹھ کے گل کرانے علی دے شیو علی دے منن نال او چلن دی طرح تے مشکل بن جائے میری ایک گل یاد رکھ